اللہ تیرے دا شیر جناب، بشیرا سب دا تابعدار، جنہاں وی پاکستان دے بندے نیں، باہر گئے نیں یا ایتھے نیں، سب نوں میرا السلام علیکم۔ میں جناب تابعدار، ماڑا بندہ، سب دا تابعدار وی ہاں۔ جی بشیریا جی۔ ہا دل تے اپنی بال کسے گگر، وے توں آس کسے دی رکھی نہیں۔ او بھاویں جتنا یار عزیز ہووے، او نہیں پرت کے ویندا اکھ نہیں۔ جتھے عزت دا یار سوال، ککھ راز شریکاں وچ تاراں دے، او بھاویں رہ جا کلی دا ککھ نہیں۔ وے کوئی آہندے پلیاں چوں بھو لینا، ہائے او ظلم دی حد مک گئی۔ جی بشیریا۔ دل دے کے کھو لینا۔ واہ۔ چٹے رنگ دا پرچہ اے، چودھری الیاس صاحب نوں تک لینا، پورے سال دا خرچہ اے۔ ایہو آہندے ہڈیاں تے نیر ہوندا، جے ہوندا ساڈا، او ساڈے نال ذلیل ہوندا۔ کیا بات، کیا بات۔ تائیوں آہندا اے، مینوں ونگاں چڑھا دے ڈھول وے، ونگاں پا کے بہساں تیرے کول وے، مینوں ونگاں چڑھا دے ڈھول وے۔ کوئی صوفیاں دے وے بہہ جاویں، ہائے او گورا رنگ لبھنا اے، او متے کالیوں وی رہ جاویں۔ جیویں۔ کانے نہیں ساڑے، پھر کے ویکھ بیٹھا، لسوڑی دے بندے وے نہیں ماڑے۔ کیا بات۔ ایہو آہندے گل دی گانیاں، گل دی گانیاں، اک الیاس صاحب دا رنگ سوہنا، دوجی اکھ مستانیاں۔ یا جا سجن تحفے تے قبول کرنے پوندے نیں۔ ہاں، ٹھیک ہے۔ وے کوئی آہندے مجبوریاں چا نکھڑیندیاں ہن، تے وس نال ہی نکھڑدا کوئی نہیں۔ بشیریا، یوٹیوب تے جانے، ذرا پے جو ساگ صاف کر۔ قسمت دے، او دن عید دے لڑدا کوئی نہیں۔ پانی کدھا تے نہیں روڑی دا، پانی کدھا تے نہیں روڑی دا، او جیہدے نال پیار پائیے، اوئے اون کلیاں نہیں چھوڑی دا۔ او، کیا بات ہے۔ رکشے رک جاون، رکشے رک جاون، ہائے او سجن وی چھڈ ویندے، او پیسے مک جاون۔ بولا۔ او ریت دے کوٹھے یاداں دے، تے سوہنا ویلا ہا بچپن دا۔ تیریاں ہسدیاں بسدیاں گلیاں دے وچ، او لگ گیا ہائی وقت امن دا۔ اتوں چیت دی موسم دورا سی، ہتھ پے گیا ہا دشمن دا۔ اوئے اجے مڑ کے خادم نہیں آیا، او انج بھلیا راہ وی وطن دا۔ پتل دے دونے نی حسن تے مان نہ کر، او بندے بڑے بڑے سوہنے نی۔ کیا بات۔ تے باندے بہہ گئے آں، باندے بہہ گئے آں، راتی سن خواب آئیے، اسی ہر پاسوں رہ گئے آں۔ دانے نہیں گندے، دانے نہیں گندے، دانے نہیں گندے سوہنے اج کل دے، او سکے پیو دے وی نہیں بندے۔ ایہہ گل صحیح کیتی آ۔ سرگڑ دا دھوم آیا، سرگڑ دا دھوم آیا، سونے نوں کی کرنا اے، میرا سونا توں ماہیا۔ ونگاں چڑھا دے نالے جھنگ دیاں رتیاں، سوہنا جیہا ڈھولا میرا کوئی بجھارتاں نہیں گھتیاں، میرا دنیا توں وکھرا ڈھول وے، مینوں ونگاں جڑا دے ڈھول وے۔ ونگاں پا کے بہساں تیرے کول وے، مینوں ونگاں جڑا دے۔ ماہیا آکھدا اے، پتراں ٹیناں دا۔ اپنا تعارف نوں کرایا۔ کرن لگا۔ پتراں ٹیناں دا رب تینوں حسن دتا، حصہ کڈھ مسکیناں دا۔ گل اے، انڈسٹری پاکستان، نیشنل گلوکار پاکستان۔ انڈسٹری پاکستان، نیشنل گلوکار پاکستان، اللہ دتے لونے دا شاگرد۔ اک، دو، ترے، او بشیرا بڑی شے۔ کیا بات ہے۔ کریلے تے چھوٹا گوشت لے، بازاروں گڈی لے، تندور توں پکیاں روٹیاں لے، جے پالا لگی تے آ کلیجی چادر لے۔ نیشنل گلوکار پاکستان۔ یار 586 آ بشیرا مراسی۔ جی۔ اور سارے دا صاحب دا تابعدار۔ ٹھیک ہے۔ وے کوئی آہدے پانی کدھاں تے نہیں روڑی دا، جیہدے نال پیار پائیے، اوئے اوہنے کلیاں نہیں چھوڑی دا۔ وے کوئی آہدے سڑکاں تے گیٹے نہیں، او جتنے دکھدے نے، کدی وزن وی کیتے نہیں۔ کیا بات۔ تپا تندور ہووے، میرا دل نہیں کردا، میکن صاحب اکھاں توں دور ہووے۔ واہ۔ جا جا سجن تحفے دے قبول کرنے پوندے نے۔ اک ماہیا ہور وی ہے۔ کیہڑا؟ گل دنیا تے عام ہو گئی، ایہناں زلفاں منہ کجیا، لوکاں سمجھیا شام ہو گئی۔ وے کوئی آہدے چڑیا گھر گیاں، غیراں وچ ماہی تکیا اے، او اسی جیوندے مر گئے آں۔ ونگاں چڑھا دے نالے جھنگ دیاں رتیاں، سوہنا جیہا ڈھولا میرا، کوئی بجھارتاں نہیں گھتیاں، میرا جگاں توں وکھرا ڈھول وے، مینوں ونگاں جڑا دے ڈھول وے۔ ونگاں پا کے بہساں تیرے کول وے، مینوں ونگاں جڑا دے او ڈھول وے، مینوں ونگاں جڑا دے۔ ہٹیاں تے کھنڈ ویٹی، کوئی ہٹیاں تے کھنڈ ویٹی، اک تے غریبی اے، او دوجی سجناں وی کنڈ کیتی۔ اے چوہدری سجاد احسن رانجھا ویہندا ہے پیا، اوہدے ناں دا اک بول۔ سجاد صاحب۔ ہاں، ٹھٹھے توں۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ ہویا دے ناکھاں بہوں مٹھیاں، سوہنے بندے بہوں ویکھے، اکھاں سجاد صاحب جیہیاں نہیں ڈٹھیاں۔ جا راضی جا۔ پچھلے معاف نہیں سارے۔ ایہہ ہویا دے، وے کوئی آہندے مشری تل گئی اے، جان پٹولا اے، او پچھے راجہ صاحب دے رل گئے۔ راجہ راضی آں، راضی آں۔ راجہ صاحب تابعدار۔ وے کوئی آہندے گھول کے دہی پیتی تے اندروں مک گیا، او گل کسے اگے نہیں کیتی۔ ایہو آہندے سونا ترے ماسے چنگا ہوئے سٹ گھتے، تیرے لائق دے کوئی نہ سے۔ ونگاں چڑھا دے نالے جھنگ دیاں پیلیاں، سوہنا جیہا ڈھولا میرا، اکھاں شرمیلیاں، میرا جگاں توں وکھرا ڈھول وے، مینوں ونگاں چڑھا دے ڈھول وے۔ ونگاں پا کے بہساں تیرے کول وے، مینوں ونگاں چڑھا دے او ڈھول وے، مینوں ونگاں چڑھا۔